واقعہ محمد کریم منہ چڑلے پر ہوے قرآن دے خلاف جدا او نہیں چل سکتی تے جڑیاں کوڑیاں بے ایماناں دیاں کھڑیاں ہوئیاں او اللہ دی کتاب دے مقابلے چ کس طرح آ سکدیاں من صلی علیہ عند قبری سمیتو اے دے کھڑن والا بے ایمان اے دے کھڑن والا الانبیاء احیاء فی قبور اے دے کھڑن والا لانتی ما من مسلم یسلم علیہ الا رد اللہ علیہ روئی حتی ارد علیہ السلام اے دیکھن والا ناسبی پکا بے ایمان النبی اللہ حی یرزقو فی قبری ممتع بجمیع الملاذ والعبادات اے دیکھن والا پکا خبیث لانتی اے سارے کوڑیاں بے ایماناں دیاں کھڑیاں ہویاں ہتھے لگ گئیاں اج کلمہ گو مسلمان دے حالانکہ محمد کریم دی زندگی دے اندر او سچیاں حدیثاں جڑیاں محمد دی زبان چوں نکلیاں ہاں اللہ دی کتاب دے خلاف اللہ پاک فرمایا ہے روندا تا رائے ونج میرا پیغمبر قسماں دے کفارے تے دے میرے پیغمبر لفظ اپنے طور سٹ میرے پیغمبر اپنی وإمامنا مستند الخلق أحمد الحامدين رحمة للعالمين محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. مخلص مسلم موحد بھائیو دوستو السلام علیکم. واز اور تقریر دا جتنا قدر حصہ ضروری ہے بفضل اللہ و برحمتہ الحمدللہ ثم الحمدللہ. اج دن دے اجلاساں وچ بھی اور پھر رات دے اس اجلاس دے اندر بھی واز اور جلسے دا تقریباً حق ادا ہو چکے ہیں. اللہ رب العزت علماء کرام فضلاء اعظام دے بیانات دے اندر مزید رونق اور نورانیت عطا فرمائے. اگرچہ اس کے بعد بیان کرنے کی چنداں ضرورت نہیں اور نہ ہی مناسب ہے، مگر میں بھی چونکہ اس جلسے کا ایک فائدہ مسل پر اس وقت میرے عرض ہوتا ہے اور کیا گیا ہے کہ اس کا مقدر کے ساتھ کچھ نہ کچھ علماء کرام نے صداقت بھرے بیانات کی تائید یا اکثر نو کچھ چنانچہ بڑی ذلت نال درخواست ہے اس ذات ذوالجلال دے دربار لا یزال وچ
کہ محض اپنی ہی ہدایت اور عنایت کے نال فرضاً علینا مرضیاً عنده اپنی ہی مرضی اور رضا معلیٰ کی خاطر اور مطابق کہہ سکنے دی سمجھا سکنے دی پھر تانوں مینوں تمام سامعین متکلمین نو عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ مسئلے اکثر جنہاں دا تعلق اللہ دی توحید مقدس کے نال ہے تو تساں لوگ جاندے ہو۔ شرک دی تردید دے اندر جتنا قدر بیان کیتا جائے تو الحمدللہ تساں حضرات دا سنیا اور سمجھا ہوا بیان ہے۔ سر دست دو چار اشکالات ہیں جنہاں دا دور کرنا مقصود ہے۔ پہلا مشکل ترین مسئلہ وہ ہے حدیث رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کا۔ دوسرا مسئلہ ہے اللہ رب العزت کی عبادت کا، اور پھر تیسرا مسئلہ ہے جس کا تعلق ہے ہر چھوٹے بڑے انسان کی موت نہ۔ عام طور پہ اعتراض کیتا جاتا ہے جڑے ساڈے نال متعلق قسم کے احباب ہوندے نے انہاں دے سامنے یہ اشکال پیش کیتا جاتا ہے کہ انبیاء علیہم الصلاۃ والسلام خصوصاً نبی محترم رسول مکرم حضرت محمد صلی اللہ تعالی علیہ وسلم دی حیات اور زندگی کے بارے احادیث آ گئی ہیں، لہذا جو رسول پاک دی باقی انبیاء دی مرن دے بعد قبر دے اندر زندگی نہیں تسلیم کرتا وہ حدیثاں دا بولو سارے بولو ممکن۔ اس اعتراض تے اشکال دے اوپر آ کے بعض کم علم مختصر سوجھ بوجھ رکھن والے مسلمان ساتھی بعض اوقات پریشان ہو جاتے۔ وہ سوال بھی بعض ویلے ساڈے تک لے کے آندے بھی فلاں حدیث ہے فلاں روایت ہے فلاں روایت ہے۔ وہ جڑے لوگ ہیں قبر دے اندر انبیاء تے اولیاء نو زندہ منن والے وہ تو ایک گڈڑی سالم بدھی ودن حدیثاں دی تے ایک حدیث دا انکار کرن والا کون ہے؟ کافر ہے۔ کہ جتھے 20 25 یا 30 35 یا پورا ذخیرہ حدیثاں دا آ جائے کہ انبیاء تے اولیاء اپنی قبر پاک دے اندر زندہ ہوندے سن دے تے انہی زندہ جویں دنیا دے اندر ہن، صرف پردے دا فرق ہے، بس اگے اتے زندہ ہن تے ہن تلے زندہ۔ پہلا شبہ تو یہ ہے کہ کیا واقعی ایسی کوئی حدیث ہے اس کائنات کے اندر یا نہیں؟ اس اصول دا اس ضابطے دا ذکر اللہ پاک نے قرآن مقدس وچ فرمایا ہے۔ اس مسئلے دا حل ذکر کیتا ہے کہ اے بات بھی اپنی جگہ تے اٹل ہے کہ اللہ دے سچے رسول دی سچی حدیث دا 20واں حصہ بھی جڑا محمد رسول اللہ دی حدیث دا ہے اس دے اندر انکار بھی نہیں بلکہ شک کرن والا انسان بھی دائرہ اسلام تو خارج ہے۔ جو شخص اپنے آپ مسلمان سمجھدا ہے اس دے سامنے صحیح حدیث پیش کیتی جائے محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی، سالم حدیث دا نہیں، ادھی حدیث دا نہیں، اس حدیث دے اندر اگر 20 جملے ہیں تے 20 لفظ ہیں، انہی لفظاں نو مننے تے ایک لفظ دا انکار ہی نہیں بلکہ ایک لفظ دے اندر وہ آکھے مینوں شک ہے تے تسلیم نہ کرے
تو وہ شخص بھی دائرہ اسلام چوں خارج ہے. یہ بات اپنی جگہ پہ اٹل، مگر یہ تا چیز ہے جو وہ حدیث واقعی محمد رسول اللہ دی زبان پاک چوں نکلی ہوئے تو اس دی تصدیق اللہ دی کتاب نے اتوں فرما دیتی ہو، ورنہ قانون اللہ نے رکھا جس دا اعلان محمد رسول اللہ نے فرمایا، کلامی لا ینسخ کلام اللہ وکلام اللہ ینسخ کلامی. میری حدیث اللہ دی حدیث نو مٹا نہیں سکتی، کلام اللہ ینسخ کلامی، اللہ دی حدیث میری حدیث نو مٹا دیں گی. اس دا اعلان اللہ نے قرآن مقدس وچ بھی فرمایا ہے، محمد رسول اللہ نے اپنی زبان مقدس نال بھی فرمایا ہے کہ اکثر اوقات انج ہوندا ہے کہ میں ایک حدیث بولاں اللہ دی کتاب دے خلاف ہوئے، اللہ دی کتاب میری حدیث نو آ کے مٹا دیندی ہے. انج کدے نہیں ہویا کہ اللہ پاک دی کتاب کچھ بول رہی ہوئے تے میری حدیث اس نو آ کے مٹا دے. انج تے ہوندا ہے کہ میں بولاں تے اللہ دی کتاب دے خلاف اگر بول بواں تو اللہ دی کلام میری کلام نو آ کے مٹا دیندی ہے، میری کلام خدا دی کلام نو نہیں مٹا سکتی. صحیح طور تے اگر محمد رسول اللہ نے کلام فرمائیے بالکل سچی سند نال، صحیح سند نال، مگر ہے اللہ دے قرآن مقدس دے قانون دے خلاف، تو اللہ دے پاک پیغمبر اس بات نو تسلیم کر دیں کہ صحیح طور تے میری زبان وچوں بات نکلی ہوئی اگر واقعی ہوئے مگر خدا دے قرآن دے خلاف ہوئے تو میں اپنی بات نو چھوڑ دینا اور اللہ دی کتاب دے پیچھے ٹر پاؤں. یہ تو ہے او حدیث جڑی صحیح معنی چ محمد کریم دی زبان وچوں صادر ہوئی ہوئے کہ جڑیاں روایتاں تے حدیثاں اس بارے چ ون کہ انبیاء تے اولیاء اپنی قبر تے زندہ ہیں. 16,000 محدث دی تحقیق دے مطابق انہاں چوں ایک روایت بھی ایسی نہیں جڑی محمد پاک نے فرمائی ہوئے. سب جھوٹ دا جھوٹ، کچھ رافضیاں دیاں گھڑیاں ہوئیاں، کچھ یہودیاں دیاں، کچھ عیسائیاں دیاں، کچھ زندیقاں تے ملحداں دیاں. ایک روایت یا ایک حدیث نہیں محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی صحیح طور تے جڑی قرآن مقدس دے مطابق بھی ہوئے اور محمد پاک نے اپنی زبان نال فرمائی بھی ہوئے، محدثین نے اس نو اجماع کر کے تے صحیح آکھیا بھی ہوئے، جس وچوں اے ثابت ہوندا ہوئے کہ واقعی انبیاء یا اللہ دے پیغمبر مرنے دے بعد قبر دے اندر کیا ہیں، زندہ ہیں یا سندے ہیں. ایک روایت بھی پورے ذخیرہ حدیث ایسی نہیں صحیح. اور جو روایتاں وہ روایات بھی اس کائنات دے اندر محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی زبان وچوں نکلی ہیں جڑیاں صحیح سند نال ثابت ہیں، مگر اللہ دی کتاب دے جو خلاف آئی ہیں اللہ نے جھڑک دیتا میرے پیغمبر اپنی بات چھوڑ دے، میری بات کدے نہیں ٹالی جا سکتی. مثال دے طور پہ رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے جدو ون کے ویکھیا نا حلیہ اس لاش دے اتنے کھڑے ہو کے جڑی لاش آئی حضرت حمزہ دی، دیکھیا اس وقت نک کٹے ہوا حضرت حمزہ دا، زبان کٹی ہوئی، سینہ چیرے ہوئے. جو نچھا کے ویکھیا تو وچوں اگلیاں کلیجہ کٹ کے جگر کلیجہ کٹ لیا، انگلی دے پوٹے جڑے ہیں وہ انہوں نے کٹ لائے. حلیہ جس وقت دیکھے کہ ظالمہ نے شہید کرن دے بعد بھی معاف نہیں کیتا میرے چاچے حمزہ نو، بری طرح زخمی کیتا، بڑی شدت نال دکھ تے تکلیف دے دے کے، بلکہ بعض یہودیاں نے تو کلیجہ حضرت حمزہ دا کٹ کے تے وکھا وکھا کے مسلمانوں نو چبا چبا کے کھاتا. تو اس ایک گل کی کہ ایسا انہیں تھے
ہاں تے مگ دلن جی اس حمزہ سارے وڈیا وڈیا قتل کیتا ہوا ہے اصا ان طرح تمہیں تکلیفاں دینی کہ اس طریقے نال دوسرے تے ظلم کریندہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے شکل ویکھی کہ اپنے وس تو باہر ہو گیا معاملہ، حتیٰ کہ میت پاک اور لاش مبارک حضرت حمزہ دی پہچان نہ سکے محمد پاک۔ اپنی پھپھی نو بلایا، انہیں آ کے ٹٹولیا، اتنا حلیہ انہوں نے بگاڑ دیتا ہا کہ بڑی مشکل نال ہاتھوں دی انگلی کے نشانہ تو ویکھ کے تے مائی صاحبہ نے آخیا اللہ نہ بھلایا تو ہم ہاتھ میرے گرا دے۔ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے اتنا درد آیا کہ اے لفظ فرمائے اللہ دے پیغمبر کے لن اصب مثلک ابدا، مینو اللہ دی قسم ہے جدن دے میرے اتنے مصائب آندے رہے نہ اتنا مینو کدے دکھ آیا ہے تے نہ قیامت تک پھر میرے اتنے اتنا دکھ آنا ہے جتنا اج میں اپنے چاچے دی لاش پاک نو ویکھ کے دکھ اٹھایا۔ اتنے لفظ فرما کے ایک حدیث فرماندے نبی پاک، وہ سنو غور نال۔ نبی پاک فرماندے لئن بقیتو لئن بقیتو لأقتلن به 70 من صنادید قریش، جے میں زندہ رہا، جے میں جیندہ رہا تو مینو اپنے چاچے دا اتنا دکھ ہے جو میں جب تک ان قریشیاں دا 70 بندہ قتل نہ کر لے سا میرا دکھ کدے مٹنا نہیں۔ لئن عشتو لئن بقیتو لأقتلن به 70 من صنادید قریش۔ یہ حدیث بڑی کہ نہ بڑی محمد رسول اللہ دی؟ اتنا بڑا جملہ لئن بقیتو الى قابل آمن لأقتلن به 70 من صنادید قریش، جے میں زندہ رہا تو مینو اتنا دکھ آیا ہے اپنے چاچے دی لاش در ویکھ کے، اتنی دل دے اندر اداسی چھائیے کہ میں آتا 70 بندہ جب تک قتل نہ کر لئی سا قریشیاں دا اس وقت تک میرے چاچے دے خون دا بدلہ پورا نہیں ہو سکتا۔ حدیث بڑی جی بولو سمجھ آ رہی ہے کہ نہیں گا؟ اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم اپنی زبان پاک دے نال اے حدیث بلندن لئن بقیت جے میں جیندہ رہا لأقتلن به 70 من صنادید قریش، 70 بندہ انہاں مشرکاں دا قریشیاں دا میں جدوں تک قتل نہ کر لواں تہے تیگ نہ کر لئی سا او توڑی میرے چاچے دا بدلہ پورا۔ حدیث فرمائی محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے، مگر اے حدیث اللہ پاک دی کتاب دے قرآن پاک دے خلاف آئی۔ کس کے خلاف آئی؟ فرمائی ضرور اور فرمائی بھی سچی روایت، ایک ایک جملہ سچا فرمایا محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے، مگر اللہ پاک دی کتاب دے خلاف آئی۔ اللہ پاک نے فرمایا لیس لک من الامر لیس لک من الامر شیء، اے جڑا کچھ فرما رہے ہو میرے پاک پیغمبر انہاں وچوں کچھ بھی تیرے اختیار دے اندر کئی نہیں، ایک بھی تو قتل نہیں کر سکنا
تساں تا 70 دا نام لائے رہے ہو، ایک بھی قتل نہیں ہو سکنا، حالانکہ قانون اس 70 دا نہیں جو ایک دے بدلے کتنے کٹھے ونجن 70 نہیں. کتبنا علیہم فیہا ان النفس بالنفس والعین بالعین والانف بالانف والاذن بالاذن والسن بالسن والجروح قصاص فمن تصدق به فهو كفارة له ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الظالمون. میں قانون قرآن پاک دا بیان کیتا ہے جو ایک دے بدلے تیری حدیث آخیا ہے جو ایک دے بدلے کتنے قتل کرے سا کتنے. قرآن دا قانون ہے او تیری حدیث ہے کہ اے میری حدیث ہے. اللہ نزل احسن الحدیث، میری بھی حدیث ہے تیری بھی حدیث ہے. میری حدیث احسن الحدیث ہے قرآن پاک، تیری حدیث اے تیرا بیان پاک. جب دونوں دی ٹکر لگ ونجے مت میری حدیث تا تیری حدیث نو مٹا دینی، پر تیری حدیث میری حدیث نو نہیں مٹا سکتی. كتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين والأنف بالأنف والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص. تو ایک دے بدلے 70 قتل کرن دا قسم چائی کھلوتا ہے، پر مینوں اپنے تقدس جلال تے جبروت دی قسم ہے تو کدے بھی پورا نہیں کر سکدا. کیوں؟ شریعت دے لحاظ نال بھی نہیں کر سکدا، تکوین دے لحاظ نال بھی نہیں کر سکدا، شریعت دے لحاظ نال بھی تیری یہ حدیث منظور نہیں. کیوں کہ شریعت وچ میں قانون رکھیا ہے ایک دے بدلے، بولو ایک دے بدلے ایک قتل کرنا ہے. ایک دند دے بدلے دند، نک دے بدلے نک، کن دے بدلے کن، ایک جان دے بدلے جان، ایک دے بدلے ایک رکھا ہے. میری حدیث دا تے قانون ہے، تیری حدیث دا یہ قانون بنایا ہے جو ایک دے بدلے کتنے قتل کرنے. اپنی میری قسم چاہیے میرا پیغمبر قسم دا کفارہ ادا کر دے تو تیری روایت تیری حدیث میری حدیث کے مقابلے چ ٹھہر. شریعت لحاظ نال بھی میری حدیث غالب ہے، میرا قرآن پاک غالب ہے، میری کتاب غالب ہے، میری احسن الحدیث غالب ہے. تو تقویم دے لحاظ نال بھی تو نہیں کر سکتا. کیوں؟ قانون تے ہے کہ ایک دے بدلے ایک ہونا ہے، مگر تیرے چاچے دا معاملہ یہ ہو جائے میرے پیغمبر کہ اتنے تو تو ایک دے بدلے ایک بھی قتل نہیں کر سکتا. کیوں؟ جیڑا قاتل ہے تھوڑے چاچے دا او واشی، تینوں کیا پتا میرے پیغمبر کل توڑی جو سوٹیاں سٹ کے میرے دربار تے روندا ونجے تا میں تا معاف کر دے نہیں وت قتل کینوں کرے سے میرے محمد رسول اللہ. شریعت اعتبار نال بھی تیری روایت قرآن دے خلاف کدے نہیں ٹھہر سکتی، تکوین دے لحاظ نال بھی یہ ٹھیک نہیں. کیوں؟ تکوین دا قانون ہے شریعت دے مطابق تا ایک دے بدلے ایک ہونا ہے. اس واسطے تسا جڑا کیا ایک دے بدلے میں 70 قتل کرے سا تا میرے چاچے دا بدلہ ون کے پورا ہو سی. اے شریعت دے خلاف ہے کہ اللہ دے قرآن دے قانون دے خلاف ہے کہ تکوین دے لحاظ نال ہی نہیں. کیوں؟ جو ایک دے بدلے ایک ہونا مگر یہ تو قسمت انج لکھی گئی ہے تیرے چاچے دی کہ اتنے ایک دے بدلے ایک بھی قتل نہیں ہو سکنا. وہ واشی جڑا قاتل محمد رسول اللہ دے چاچے دا جڑے لے اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک فرماندے جے وہ کل نو روندا روندا میرے دربار تے آ گیا میں تا آندے ہوئے نال سلو کر چھڑے سا ول قتل تو کینوں کرے سے میرے پاک پیغمبر. تھوڑے دن گزرے تے واشی ہوا گل بنی، وال بھونڈ ڈیو گل چ پگڑی سٹی ہوئی، گلو نتھا ہوا پیروں ننگا منہ دے دہائی پائی ہوئی، مدینے دی گلیاں چ آ وڑیا. صحابہ کرام نو آکھے رسول پاک نو سفارش کرو میں توبہ کرنا، میں انہوں دا دل دکھایا ہے انشاءاللہ اسلام میں قبول میرا کر لون، مینو داخل فرما لون. میں ایڈے ایڈے بہادری دے
جرت مندی دے جذبات دے جوہر وکھائی سا کہ محمد کریم نے اپنے چاچے والا دکھ بھول ویسی. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت دے اندر صحابہ کرام آندن او آ کے آدن یا رسول اللہ واشی آیا کھلائے تے منتا کریندا ہے روندا ہے تے سر وچ مٹیاں پائیاں ہوئیاں آدا ایک دفعہ مینوں معافی لے کے چدیو آئندہ واسطے میں بڑے جوہر وکھاونے. اللہ پاک دے پاک پیغمبر رو رو کے اپنی داڑھی مبارک پھسائی بیٹھن. صحابہ کرام نو آدن تساں آکھو تے بھاویں نہ آکھو مالک مینوں پہلے اطلاع دے چھوڑیے. اے میرے پاک پیغمبر او واشی آندا پئی اس نو جھڑک دے کے پیچھے واپس نہ پیا کرے میں صفائی تے سلو کر لئیے او دے نال. الاسلام یہدم ما قبلہ اسلام سب تو جتنے زیادہ گناہ ہوئن کفر دی حالت دے اسلام جڑے قبول کر لوے ون تے سارے اللہ پاک مٹا دیندا ہے. محمد رسول اللہ فرمایا اس نو آکھو ون کے ان استطاعت ان تغیب انی وجہک جے مہربانی کر سکنا ہے تے 4 دہاڑے میرے سامنے نہ آ مت تینوں ویکھاں تے مینوں اپنا چاچا حمزہ یاد آوے متا میرے دل میں کوئی دکھ تو زیادہ درد کا ولولا اٹھے کھلوے. اسلام تیرا قبول ہے سر نال سائیاں دے قبول کر لیا میں کیویں تینوں پیچھے ہٹا سکدا. اللہ نے ایک قانون ثابت کر دیتا کہ او بات جڑی محمد رسول اللہ دی او حدیث جڑی محمد رسول اللہ دی زبان وچوں نکلے ہوے اللہ دے قرآن دے خلاف. اللہ پاک فرماندا جو قسم چائی کھلائے اپنی قسم توڑ چا میرا پیغمبر تیری حدیث تا ٹوٹ سکدی ہے مگر اللہ دی کتاب دا قانون کدے ٹوٹ نہیں سکدا. رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا او لوگو میں آئندہ شہد نہیں کھاونا میں آئندہ مکھی نہیں کھا. حدیث بنی کہ نہ بنی حدیث کہ مسئلے میں پتہ ہی نہیں. جیڑا لفظ اللہ دے پیغمبر دی زبان مقدس وچوں نکل ونجے اس نو کیا تھن یہ حدیث. اللہ پاک دے پاک پیغمبر فرماندے میں آئندہ واسطے مکھی نہیں کھاونا. حدیث بنی کہ نہ بنے. اللہ پاک دی حدیث تو نازل ہوندی ہے کہ او آ کے محمد رسول اللہ دی اس بولی ہوئی حدیث پاک نو مٹا دیندی. اللہ پاک فرماندے نے یا ایھا النبی لما تحرم ما احل اللہ لک. اے میرے پاک پیغمبر لما تحرم جب تو میرا نبی ہے. نبی او ہوندا ہے جڑا پڑھ کے تے اگا تاں اطلاع دیندا ہے. جب تو میرا نبی ہے میرے کولو تو چکیتا ہے لما تحرم ما احل اللہ لک. کئی تو پوچھ کے آکھے لما کیوں آکھے میں تے شہد نو ایو جہا بنایا ہے یخرج من بطونها شراب مختلف الوانہ فی شفاء للناس. میں تو مومنا واسطے شفا بنایا ہے کافراں واسطے شفا بنایا ہے اپنے واسطے بھی شفا بنایا ہے پرایاں واسطے شفا بنایا ہے. جب میں اپنے دشمنوں واسطے ہی ماکی نو شفا بنا دیتا ہے تو میرا اپنا ہو کے جے آکھے جو میرے وجود تے حرام ہے لما تو حرم ہوئے. کئی تو پوچھے جے کر قسم چاہی کھلائے تے اپنی قسم نو توڑ چھوڑ تیری حدیث تا ہاتھ وچوں ٹوٹ سکدی ہے مگر اللہ دی کتاب دا قانون کدے توڑیا نہیں جا سکدا. بھائی سمجھ آتی پی نہیں تقریریں تو ہو گئی نا صرف مسئلہ سمجھانا تھا. سچے طور تے صحیح طور تے جڑی حدیث محمد رسول اللہ دی زبان پاک وچوں نکلی او بھی جے کر قرآن پاک دے خلاف آ گئی ہے اللہ پاک فرماندا ہے اے میرے پیغمبر لما تحرم ما احل اللہ لک تب تک یا مرضات ازواجک. او میرا سونا ایک گل نہیں ٹھاندی تیرے میرے تعلق دے وچ میری مرضی دی وجہ تو کئی چیز حلال حرام کیتی کر ان تب تک یا مرضات ازواجک تو اپنی بیویاں دی مرضی دی وجہ تو جے حلال حرام کرنے لگ ونجے تے تیرا میرا تعلق نہیں رہ سکدا. مایا چا آخیا نا جناب دے اج منہ وچوں تاں ماکھی دے مانے دے ہوا پہ جاندی. نبی پاک فرمایا میں مانے کھانا تو چھتا نہیں کھاتا میں تو ماکھی کھاتا ہے. انہیں آخیا جی سانو تو یہ معلوم ہوتا. نبی پاک فرمایا چنگا یہ معلوم ہوتا تو میری قسم ہو گئی میں ادھا تو ماکھی اکا. حدیث بڑی کہ نہ بڑی
محمد پاک دے ایک لفظ دا منکر بھی کون ہے تے جیڑی حدیث نہ ہوے تے انہیں نبی دے متھے لائے او دے نال دا بے ایمان ہی 14 تب کچھ کوئی نہیں ہوے بے ایمانہ بھی کھڑی ہوئی تے آکھے کالا کالا کون منکر کون انکار کر سکتا ہے محمد کریم دی حدیث دا مگر شرط ہے کہ ہوے حدیث محمد پاک دی اور پھر دوسری شرط نہ لے کہ حدیث ہوے تے قرآن دے خلاف بھی نہ ہوے جدا محمد دی زندگی چ اللہ پاک نے محمد دی حدیث نو پیچھے ہٹا کے اپنی حدیث قرآن والی نو بحال کیتا ہے موت دے بعد کوئی ملا پڑھے اس نو قرآن دے مطابق فٹ کرنی پوسی اگر قرآن دے خلاف ہوے مننا پڑے گا کہ ساری کائنات الٹ سکتی ہے پر محمد کریم قرآن دے خلاف کدے فرما کے جا نہیں سکتا دنیا ہو سکتا ہے اللہ کے پاک پیغمبر سوال کرنا ان لوگ آدم جناب دسو اصحاب کہف دا واقعہ کیویں سکندر ذوالقرنین دا واقعہ کیویں نبی پاک فرماندن او یارو او قریشیو میرے کو کل آئیو میں دساں گا حدیث بنی کہ نہ بنی بولو کل آئیو میں اللہ پاک دے دربار دے اندر اللہ دے قرآن دے خلاف آئی اے حدیث کیوں قرآن کیا کیا ما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین جتنا بھی تہاڈے وچوں کوئی نہیں چاہ سکدا تا چاہ سکدا ہے جے پہلے اللہ پاک دی مرضی ہو ونجے جدا اے عام قانون اللہ دی کتاب مقدس دے اندر ہا محمد کریم دی زبان چ نکلی ہوئی حدیث اللہ دی اس قرآن والی حدیث دے خلاف آئی اللہ پاک نے پھر اس نو توڑ ہی نہیں کر دیتا جو جڑی دھمی دا نام لیا محمد رسول اللہ نے دوجے دیاڑے آ گئے یہودیاں نو بھی نال رلا کے سارے قریشی آ گئے نبی کریم نو آدن جواب دے حضرت جی حضرت پاک اپنا تلے منہ کر کے نیویاں پا کے شرم و حیا دا خوب محمد کریم بیٹھا رہا تیسرے دن نائن چوتھے دن نائن چلدیاں پورے 17 دن گزر گئے جواب کوئی نہیں دیتا 17ویں دن دے بعد جبریل علیہ السلام آندن اللہ پاک بھیجے دن ون جبریل محمد رسول اللہ وڈا دکھیا بیٹھا ہی اتنا زیادہ دیر تھوڑی زیادہ مت دی ضرورت نہیں ہوں نصیحت کرنی آئی محمد کریم نو قانون سمجھاونا کہ جدا بولیا کر میرے قرآن دے مطابق بولیا کر میرا محمد رسول اللہ ورنہ بھاوے تو تیرے نال دا 14 طبقہ دے اندر میں کوئی پھمڑ تے لاٹ بھی نہیں بنایا سارے میرے لگے ہوئے دنیا دے باغ دا ایک بنرا تے سیرا تو محمد رسول اللہ ہے مگر سارا کچھ تا کر سکنا اپنی کتاب دے خلاف جو تیرے بول بھی ہوون تا مٹا دینا اپنے قانون نو کدے بدلن تے بدلاون دی توفیق کسے نو نہیں دتی 17 دن دے بعد پھر جبریل آئے نبی کریم رو پے خوشی تو فرما دن یار یاریاں انج تے نہیں بندیاں ایک اگلے پچھلے پیر ودا پھیرا مریندا ہونا ہے اے بھلا اے کوئی دوستی دا حق ہے جو 17ویں دیہاڑے آ کے منہ وکھایا ہی جبریل علیہ السلام دن ما نتنزل الا بامر ربک اللہ پاک دی ذات دی قسم ہے مینوں اللہ دی ذات دی قسم ہے اساں جدوں اپنے ڈاکخانے دے اوتے وینے آئے سدرۃ المنتہا تے جتھوں ڈاکاں ملدی ہیں سانوں تے وت گھن کے آنے آئے اے اللہ دے پاک پیغمبر تو تا اپنی مرضی دے مطابق باہر آویں تا باہر آویں اٹھی کھلویں تا اٹھی کھلویں مگر ما نتنزل الا بامر ربک سانو اللہ دی قسم ہے جڑے ویلے اوتھے کھلوتے ہونے آئے ایک وال دے برابر بھی تلے اتے نہیں سے ہو سکدے جے تھوڑی اللہ پاک اجازت نہ دے ساری دنیا نالو تسے زیادہ مجبور ہو تے تواڈے نالو اساں فرشتے زیادہ مجبور ہیں جنہیں جنہیں کوئی زیادہ نیڑے ویندا ہوندا ہے شہنشاہ انہیں بدھی ویندا ہے تے جکڑی ویندا ہے ایکو اختیار رکھیا استا سارا اپنے کول رکھیا اور کہے دے کول نہیں میرے اپنے اختیار ہوندا اتھائی تیرے رلے رہ ونجا پر اللہ پاک دی مرضی دے خلاف میں نہیں کر سکتا اج اللہ پاک اجازت دیتی ہے حکم دیتا ہے تے میں حاضر تھی گیا نبی پاک فرمایا کیویں آون ہویا ہے اتنے دیہڑیاں دے بعد اللہ دے پاک پیغمبر دے وحی نازل پئی ہوندی ہے اللہ پاک فرماندا لا تقولن لشیء انی فاعل ذلک
ذالک غدا الا ان یشاء اللہ۔ اے میرے پاک پیغمبر، بھاویں تو جتنا بھی لاڈلا پیغمبر ہے، جتنا محبوب ہے، اتنا پیار ہے مینوں تیرے نال، جے کر کوئی اپنے متھے تے وٹ پا کے تیرے طرف ویکھے تو میں قسم چاہ کے آدھا اپنی میری رحمت بھج پوندی ہے، میرا کار ود کے ون کے اتھے آدھا ہے لنصفعن بالناسیہ ناسیۃ کاذبۃ خاطئہ فلیدع نادیہ فلندع الزبانیہ۔ او میرے پیغمبر دے پاسے اپنے متھے تے وٹ چڑھا کے او دیکھن والے خنزیرا جے میں تو چونڈے کو پھد کے جہنم وچ نہ گھسیٹا تو میں محمد دا خدا بھی نہیں۔ ایڈا پیار ہے مینوں تیرے نال، مگر سن میرے پیغمبر ما یبدل القول لدیا، تیریاں گلاں تا مٹ سکدیاں مگر میرے بول قرآن وچ بولے ہوئے کدے مٹائے نہیں جا سکدے۔ اس واسطے اپنی بات نو واپس لائے مت دیندا پیا، اگا واسطے جے کوئی گل کرنی ہوئی تا آکھیا کر انشاء اللہ۔ میں دھمی کرے سانجے چاہیا کہے اتنے جناب دی چاہت کم نہیں دیندی، اتنے کہیں چاہت کم دیندی۔ انشاء اللہ، جے اللہ پاک دی مرضی بن گئی، جے تیری اس دی مرضی نہ بنی نہ تہاڈی دھمی چلدی ہے تے نہ پرسوں چلدی ہے۔ جو حدیث محمد کریم دی زبان وچوں نکلی ہے ہوے سچی، سند صحیح ہو، لفظ بھی واقعہ محمد کریم منہ چ بولے ہون، پر ہوے قرآن دے خلاف جدا او نہیں چل سکدی تے جڑیاں کوڑیاں بے ایماناں دیاں کھڑیاں ہوئیاں ہون او اللہ دی کتاب دے مقابلے چ کس طرح آ سکدیاں۔ من صلی علیہ عند قبری سمیتو، اے دے کھڑن والا بے ایمان، اے دے کھڑن والا الانبیاء احیاء فی قبور، اے دے کھڑن والا لانتی ما من مسلم یسلم علیہ الا رد اللہ علیہ روحی حتی ارد علیہ السلام، اے دے کھڑن والا ناسبی پکا بے ایمان النبی اللہ حی یرزق فی قبری ممتع بجمیع المنازع والعبادات، اے دے کھڑن والا پکا خبیث لانتی۔ اے سارے کوڑے بے ایماناں دیاں کھڑیاں ہوئیاں ہتھے لگ گئی نہ کلمہ گو مسلمان دے، حالانکہ محمد کریم دی زندگی دے اندر او سچیاں حدیثاں جڑیاں محمد دی زبان چوں نکلی ہاں اللہ دی کتاب دے خلاف، اللہ پاک فرمایا ہے روندا تے رائے ون میرا پیغمبر، قسماں دے کفارے تے دے میرے پیغمبر، لفظ اپنے توڑ سٹ میرے پیغمبر، اپنی بنیاد چھوڑ سٹ میرا پیغمبر، اپنی حدیث چھوڑ دے میرا پیغمبر، 14 طبقہ نو چھوڑنا پوی تا چھوڑ دے میرے پیغمبر، مگر میری کتاب دے قانون نو چھوڑن دی گنجائش کوئی نہیں۔ اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ اتبع ما یوحی الیک ان اتبع الا ما یوحی الی انی اخاف ان عصیت ربی عذاب یوم عظیم۔ اللہ دے پاک پیغمبر فرمان او لوگو تہاڈی مرضی بھاویں منو تے نہ منو، روایتاں در جاؤ، اکابرین در جاؤ، بزرگاں در جاؤ، چھوٹیاں در جاؤ، بڑیاں در جاؤ، میں محمد اپنی جگہ تے مجبور ہوں، تساں اپنی جگہ تے مجبور ہو۔ جویں تانوں کوئی پیر ملا چاہ کے تساں او نہیں چھوڑ سکدے، مینوں ایڈا پھگا سمجھیا نے کہ ان اتبع الا ما یوحی الی، تساں اپنے بزرگاں دی نتھ پائی کھلوتے ہو، جے میں اپنے اللہ دی کتاب دی نتھ چا پائی لکم دینکم ولی دین، جے تہاڈا پجدا قرآن تے نہیں پوندا تے کیوں ساڈا پجدا قرآن نو چھوڑ کے کوڑیاں دیاں گلاں تے نہیں پوندا۔ میں تے اس دے پیچھے چلنا ہے جڑی بات محمد رسول اللہ فرما دے مینوں اللہ پاک دی طرفوں ملی ہے، سچی حدیث محمد رسول اللہ دی جڑی زبان وچوں نکلی ہوئی ہوئے، جڑے لفظ دا انکار کرن والا ہی کافر ہوئے، او روایت او حدیث جے کر آ ونجے خدا دے قرآن مقدس دے مقابلے دے اندر تے محمد رسول اللہ فرما دے او لوگو لا تطرونی کما اطرت النصارى والیہود، مینوں اب تو زیادہ نہ بڑھا چھڑیا ہے جنہیں یہودیاں تے عیسائیاں اپنے اکابرین نو بڑھایا چا، مینوں اللہ دی قسم انما انا عبد اللہ، میں اللہ دا بندہ ہاں، اللہ دی کتاب دے پیچھے میں چلنا ہے، میں سارے جہان تو اگوں لگا تے جہان سارے نو اگوں لائے کہ میں اپنے اگوں رکھنا ہے تے اللہ دے قرآن پاک نو رکھ۔
دیتا ہے سارا جہان محمد جوان دے پیچھے، محمد جوان اللہ دے قرآن دے پیچھے، قرآن خود اللہ رحمان دے پیچھے۔ عرت بھی کیتی جاندی ہے کہ فلاں محدث نے آکھیا، فلاں نے آکھیا، جہلاں دے اللہ اللہ خدا تو ڈر رکھنا چاہیے ہے کہ منہ بھر کے آدن کالا کالا رسول اللہ کالا کالا، حالانکہ اندر بجھی کھلی ہوندی ہے کہ واقعی فلانے محدث نے آکھیا یہ راوی شیعہ ہے، فلانے محدث لکھیا ہے راوی کمزور ہے، وچ بھی کہتے ہیں قالا قالا رسول اللہ۔ نبی پاک فرماتے ہیں من قال علی ما لم اقل فلیتبوا مقعدہ من النار، جڑا بندہ یہ شبہ دی بنا تے میرے متھے کئی گل ہے انہیں سمجھے اپنا گھر جہنم وچ آپ میں بنایا ہے، مقعدہ من النار، میں آپ سوچ سمجھ کے اپنا ٹھکانہ جہنم وچ بنایا۔ تو یہ ہے کہ اس معاملے میں واللہ باللہ سمت اللہ قطعاً کوئی حدیث صحیح نہیں، اور جو روایت ہے خدا دے قرآن دے سری خلاف ہے۔ ایتھا النفس المطمئنہ، ایک لفظ امارہ ہے، ایک نفس لوامہ ہے۔ ٹوپی والے مجھے گانا لگا اٹھی جا میرا پتر، سختی ہونے پھر تو ٹل گئی ہو تو تصے سچے جی دیہا دے کٹے میں لگے ہو، کہیں کام تو بندہ نہیں تھکدا، مولوی دی شوٹنگ تو اوڑے کی تھک ہوئی تو سجا دے بیٹھو پچھلے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ پاک فرماندے جو بھی مطمئنہ نفس والا ہے، کئی امارے نفس ہوندن، کئی لوامے نفس ہوندن، مگر اللہ دے نبیاں دا، نبیاں دی تابع دار جماعت دے نفس مطمئنے ہوندن، اطمینان ہوندا ہے تے سکون ہوندا ہے انہاں دے ایمان دے اندر۔ جڑے جڑے بندے دے دل دے اندر اطمینان والا ایمان ہے، سکون والا ایمان ہے، یقین والا ایمان ہے، چاہے وہ اللہ دا پاک پیغمبر ہے یا پیغمبر دا کوئی دوست ہے یا پیغمبر دی اتباع کرن والا کوئی مومن بندہ ہے، اللہ پاک فرماندے ہیں جدا بھی ہو موت دے کنارے تے آندا ہے میں فرشتیاں دی جماعت بھیج دینا، او دوروں آ کے سڈیندے آندن تے آدن یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ دے پیغمبر، پیغمبراں دے منن والے، پیغمبراں دی جماعت نو، پیغمبراں دی اتباع کرن والے مومناں نو تے اللہ دے نبیاں نو چھیتر دیواری جدو موت دے کنارے تے آندن فرشتیاں دی جماعت سڈ کے آتی ہے یا ایتھا النفس المطمئنہ، او اطمینان رکھن والیا تینوں بھوک آئی تا بھی اطمینان رکھے ہوئی، ترے آئی تا اطمینان رکھے ہوئی، بچڑے مر گئے نہیں تا بھی اطمینان رکھے ہوئی، دھیاں مر گئیاں تا بھی اطمینان رکھے ہوئی، پھل پھل پھولے باغ سارے اجڑ گئے نہیں تا بھی اطمینان اللہ دی پارو رکھے ہوئی، ساری تیری جائیداد لٹ گئی، ساری تیری اولاد مٹ گئی، سارا تیرا دھن تے دولت سارا لٹ گیا، مگر تیرے دل وچ اطمینان رہا جو مالک دی مرضی پوے، چاہے تلوی تاکڑی تے رکھ دے چاہے اتلے پھٹے تے لائے ونجے، جڑے مصیبت تیرے تے آندی رہی تو آکھدے ہو انا للہ و انا الیہ راجعون۔ ہر ویلے اپنے اللہ پاک دے ذکر وچ اطمینان کرن والے بندیا ہن گھبراویں نہ پیا، ہن فکر نہ کری، غم تیرے ٹل گئے،
دکھاں دے دے جڑے ان کھٹ گئے انج نہ سمجھ کے میں ملک چھڑے دا پیا آ تینوں ملک بھی کھائیے ازار آئی تا سمر آئی تا ملک نہیں من و ملکن کبیرا یہ جائے تا لکھا ملک رل ونجن اس دیس ماہی دے اس مقام تے جڑے ملک تے تو جا رہے ہیں او دی تا ایک مرلے دے شان نال بھی 14 طبق تیرے نہیں رل سکدے چل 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 اخرجی نکل اپنے وجود چو تیرے نکلن دی ٹھلے جلدی چل مطمئن ارجی الى ربک راضیۃ مرضیہ چل تیرا رب تینوں بلانا چاہندا ہے شوق اس نو جو میرے دربار دے اندر آ کے میرے قرب دے اندر رہ ونجے کتھے چلنا ہے روح پوچھدا ہے اجے تھوڑی وجود چوندا ہے تے پوچھدا ہے او فرشتو میں کتھے ونجنا ہے اما الی الجنت او النار میں جہنم وچ ونجنا ہے یا نار دے یا بہشت وچ ونجنا ہے اگوں فرشتے آتے ہیں ادخلی فی عبادی وادخلی جنتی سانو اللہ پاک دی قسم یا دیکھو اے تڑی ہنجے تڑی اس کرنگے تے وجود چ رہے ہیں جلدی کر موت دا وقت آیا کھلئی ہن تو سیدھا ونجنا ہے تا عبادی جتھے اللہ دے تیتھوں پہلے بندے گئے بیٹھن تے کس مقام تے ونجنا ہے الا جنتی اللہ دی بہشت برین وچ پہنچنا ہر چھوٹے یا بڑے انسان تے جن دے دل دے اندر اطمینان دا ایمان ہے اللہ دے انبیاء اللہ دے اولیاء اللہ دے غوث کتب ابدال اوتار اللہ دے منن والے جنہاں دا سب کچھ بھی لٹ ونجے پر اللہ کولو یقین جنہاں دا نہیں پٹیندا جے کر سارے رل ونجن تاوی اللہ کولو بد زن نہیں ہوندے ساری دنیا مخالف ہو ونجے تاوی اللہ دی کتاب مقدس نال ایمان تو دل انہاں دا بالکل نہیں پھردا ایو جے بندیاں نو موت دے ویلے تے اللہ پاک خوشخبری دیویندا فرشتیاں دی جماعت بھیج کے چلو چلو الا عبادی وادخلی جنتی چلو جتھے میرے بندے تو پہلے پہنچے بیٹھے وہ استقبال واسطے تہاڈی انتظار کر رہے ہیں جنتی چلو میری بہشت بھی سکدی پئی ہے جو میرے بندے آویں اللہ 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 پاک دی کتاب مقدس دا قانون 50 سورت نازل ہوئی ہے 100 تو زائد آیت دسندی ہے کہ مرن دے بعد نیک لوگاں دا مقام متقی تے موحد اللہ موحد لوگاں دا مقام کتھے سیدھا بولو تو اے تھوڑا جہا راز تو دسنا چھوڑیے کہ مشرک اس گل نو کیوں نہیں منیندا مشرک اللہ دے قرآن نے تو دسیا کہ مومن تے موحد آدمی دا مرن دے بعد کتھے ٹکانا ہے بہشت برین وچ بہشت دنیا دے وچ کے اتا ہے بولو دنیا نال تعلق اس نو مگر مشرک کیوں نہیں منیندا مشرک کدا ہی نہ منے سی جو تے بہشت چ وَمِنَ الَّذِينَ أَشْرَكُوا يَوَدُّ أَحَدُهُمْ لَوْ يُعَمَّرُ أَلْفَ سَنَةٍ جدا بھی مشرک کو پوچھو یا آپس کلے بیٹھے ہوئے قبر چٹ کلے نوے کلے بیٹھے ہوئے آپس بیٹھے آتے ہوئے یار وڈیاں بہاراں لگیاں کھلیاں آج ملک مر گیا ہے تھمی چوتھری دے سر تے موت آوے سی اللہ کرے سی پرسوں فلانا ٹرک ہوئے سی پہلے دیاڑے فلانا انجو ہوئے سی رج دے پیا ہے پل دے پیا ہے یا ودو احدہم لو یعمر الف سنہ اگو دعا دا یار خوشی نہ کر رہا پھر موت جو ہوئی جڑے چھوڑ چھوڑ یار ساڈی تا تمنا ہے جو الف سنہ 1000 سال توڑی اسرائیل نو ادھر راہ نہ لبھے مشرک چونکہ دا دل بجھدا ہے اگا تا مینوں لٹر لگڑن اگا ہن یہ پراتا ہی تھے یہ سڑکاں کنڈے یارویاں ختم چلیے تیجے اکیے لعنت خدا بھی گندا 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 انہیں واچھا کنا نال ون لگی انہیں گندا گندا انہیں کھی اڈی وی مکدی جو نہیں گھیر گھیر لگو بدعت تے شرک دا ہی مکن چ نہیں جاندی آتا جی یہ اتنی چیزیں ہیں ساریاں قدر نصیب ہو اللہ کرے الف سنہ 1000 سال تھوڑی ساڈے نیڑے موت ہو جدوں آپ مرنا ہی نہیں چاہتا ما ہوا بے لو یعمر اللہ پاک فرما دن باویں جتنی تمنا ہی کر لے موت دا وقت کدے ٹل
نہیں سکتا. پیر اور چڈے مولوی اور کئی ٹھنگ باز چپر باز ٹیٹو خاوری آ کے کریں دن کپڑے تے لکھ کے تے گل چ پہ سارے ہیلے کرے نا. اور ایک آپ کھلا کھڑا ہوتا نہیں جی سر لیا یاسین پڑھے پر تے نستوکی ہو گئے وہ مار رہا ہے کوشش کر رہا نسم ہویا ہوں یاسین سڈا سورت یاسین دی کنی گھٹے سی وہ نہیں مردا کر آیا سی پتھر کھاونا مولوی بھی اتنے آ بیٹھا مانت بن کے کتے کا پتر یاسین بیٹھا بن کہ بھائی اکیلی جد نہیں پہ نکلتی یہ قرآن دی سورت یاسین بندے مار یہ نتیجہ نکلا نا. محمد سونا تو آتا ہے کہ قرآن دا دل سورت یاسین کے شاید جہاں دل مردہ ہوئے یاسین سنن نال دل تو سچی گل ہے. مشرق آدمی آپ ہی مرنا ہے جیندا ہوا جلے یاسین سنے. مشرق مرنا ہے کہ نہیں مرنا اصل گور رہے ہی نہیں. حالانکہ پڑھنے والا ہی مشرق ہے جن اتنے پڑھیندا پیا وہ بھی مشرق ہے. پر محمد کریم فرماندے دل مردہ یاسین نال زندہ ہوندا ہے مگر زندہ تا ہوندا ہے جے اگے واقعی مردہ ہوئے جہالت دی وجہ تو. مشرق جڑا ہے اس دا دل ہوندا ہے شرک دا اروڑی لگی ہوئی. اروڑی دے اتنے بارش ہوئے تو الٹا تکیان اٹھیندی ہے کہ خوشبو آندی ہے. تساں دسو یہ تو میاں باغ دے اتنے کنی آوے تو اتنے خوشبو اٹھی سی جتھے دل اروڑی بنے ہوا یاریاں دیاں پاتراں کھا کے نیازاں سید مد دے چمچے خان گڑھی شاہ دے لولے تے گھڑی شہید دیاں کتیاں انہاں دے دودھ پی پی کے جتھے کلیا بیٹھا ہوئے سان اس یاسین پڑھ کے جیندیاں مر ہی بننا جی کتنے سکدا ہے. یود احدہم لو یعمر الف سنہ اے بیٹھا تمنا کریندا ہے جو 1000 سال توڑی میں جیندا رہ ونجاں اور تے اور رہ گیا آپ ہی نہیں مرنا چاہتا تے جڑے مر گئے ہاں سڑدے تو آتا ہے وہ بھی جیندے آپ ہی آتا ہے الف سنہ 1000 سال توڑی جنڑی رہے پئی شوتی کھا کھا کے شوتی غریب آدمی آئے توڑے ملک مرسی کرتی دیر واز تک کری ملک گل پہ سڑایا کہ میاں جی ساڈے مولوی صاحب دا چور ہاں روٹی دیندے رہے 40 دیہڑے ملک صاحب مویا وہ 40 دیہڑے کے بعد روٹی بند ہوئی تو پیو تو پوچھے پیا ابا کہ ہن ملک کدا مر پی پتا چپا کٹی رکھو انہوں نے پتہ لگتا ہے. اچھا کہ ابا میں ہولوں پوچھنا ملک کدا مر پی انہوں نے چور کھائی ماما تو ہی پوچھتے ہوں ملک کدا مر پی گزران جی ہوئی باہر تے خدا تے یقین ہویا کوئی نہیں. ادلے تے تہمت لا ادلے تے کوڑ مار فلانا نبی دا منکر ہے فلاں ولی دا منکر اے نبی دی حیات نہیں منیندا بھج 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 کے جب نکلی ہوئی معلوم ہوندا بالکل ہن ٹیکے لاون دے قابل ہویا تے پھنڈی لے سی دویاں تے اللہ اللہ آپ کے کریندا الف سنہ موت دا نام ہے تے نپڑی ویندا ہے جویں کتا تندور در ویدا موت دا نام چھوڑ کے نپڑی ویندا کمال ہے آپ ہی نہیں مرنا چاہتا تے مویا نہیں ہاں سڑے تو جیندے پے پتہ ہے نا جو موت تو بعد محنت چھوٹے نکلے تو فائدہ تو ہے اس کو جڑا نفس مطمئنہ جن دے دل وچ اطمینان آ گیا اللہ دے ذکر نال اللہ دی عبادت سندا ہے تے بھوک ہی لہ گئی خدا دی توحید سنیے تہ لہ گئی خدا دی توحید سنیے بچڑے موہ بھول گئے خدا دی توحید سنی تہمت تے بہتان لگے بھول گئے خدا دی توحید سنی اللہ پاک دی طرف چھڑایا ہویا وطن بھول گیا خدا دی توحید سنی سارا جہان بھول گیا او نفس مطمئنہ ہے اس نو چھڈ کے اللہ دی جماعت دی فرشتیاں دی او چلو چل فدخلی فی عبادی وادخلی جنتی چل سیدھا بہشت بری نے جی سارے یاتی قبر چٹیندیاں قبر والے دے عرض نیاز کریندیاں انہاں دی سفارش کریندیاں قبر والے دی دھڑ کریندیاں او جیڑا مویا دی دھڑ وچ سارے یاتی رہے او جیندے کول اس کے کھٹنا ہے جس نے کہیں نو کدی بھی حق کو محروم نہیں کیتا. پہلا مسئلہ یہ ہے جو ایک روایتاں پیش کریندے نماشا اللہ کوڑیاں تے ایتھے تک قانون ہے کہ سچی روایت صحیح حدیث محمد سونے دی زبان چ نکلی ہوئی جن دے ایک لفظ دا میرے دیا انکار کرے تو چٹا کافر او بھی اگر قرآن دے خلاف آ ونجے اللہ پاک فرماندا ہے اپنی حدیث واپس لے لا میری کتاب دے خلاف قتل گنجائش پائی. اللہ اللہ. دوسرا مسئلہ سن لو وہ ہے عبادت دا. کس دا؟ ہن تہاڈی نیند دا خطرہ اس واسطے میں مختصر پہ کرنا وہ آدھن جڑے ٹیپاں لے بیٹھے انہوں نے پتا نہ بھائی اصل نہ سمجھا تو یہ فریدیاں پہ دھمکیاں. اچھا دعا مسئلہ آخو عبادت دا کہ شابت بولو سن لو جتنے قسم دی عبادت اللہ پاک نے بنائی ہے
کائی عبادت ای ہو جئی دسو جیڑی عبادت دے اندر اللہ دی عبادت ہی بن ونجے تے محمد دی سنت بھی بن ونجے، دو تے محمد دی تعریف ہی بن ونجے، ترائے تے محمد دی رسالت ہی بن ونجے۔ کتنے ہو گئے؟ ای ہو جئی عبادت دسو کیڑی؟ کریم دی رسالت بھی، محمد کریم دی تعریف بھی، کتنی ہو گئی؟ اے عبادت اس دے نال بھی کوئی بھاری تے وزنی تے بابرکت عبادت ہور تے ساری نو بابرکت آ کیتا ہے تے اللہم نے آ کیتا۔ کس نے آ کیتا ہے؟ اللہم۔ جو شخص درود پڑھدا ہے محمد رسول اللہ دے وجود تے، آکھو اے اللہ دی عبادت ہے۔ اللہ دی بولو، اللہ دی عبادت دا منکر کون ہوندا ہے؟ درود دا منکر کون ہویا؟ بولو، کافر بنیا نا؟ ٹھیک ہے، ہاتھ کھڑا کرو جنہاں دا خیال کوئی نہیں، سارے دا یہ خیال ہے نا اتفاق نہ کہ عبادت دا منکر کافر تے محمد کریم دی ذات تے درود پڑھنا کہ ہے؟ آکھو عبادت، سب عبادت تو اعلی عبادت، سب عبادات وچوں نرالی عبادت، اعلی ترین عبادت، تعالی ترین عبادت، معلا ترین عبادت، الہ عرش البرین عبادت، خداوند قدوس کے دربار وچ بہترین عبادت۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اعلیٰ ترین اللہ دی عبادت آکھو درود پاک، بولو سارے تے پڑھو ایک باری زور نال، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ پاک دی عبادت دا منکر کافر، لہذا جڑا درود دا منکر ہو کون؟ یہ گل سمجھ آ گئی؟ مر کا ادھن اکھے یار اے آدھن بھائی قبر دتے درود شریف پڑھیا ونجے تو نبی پاک نہیں سنتے، آدھن کے نہیں ایک کوڑ مرے دن کے سچ ہے، کوڑ مرے دن گل سچی، بڑا پرہیزگار بنیا بیٹھا بچڑا ان ہاں ہاں نہ دبی گیا کرو، ہم مسئلے پکاون دا ویلا ہے، نہیں سمجھ آئے؟ تمہیں ایک مسئلہ پہ دسے نا، گور یاد رکھا ہے۔ مر کا آدھن جو اے میاں پہلو تو آدھن کہ درود دے منکر ہیں، میں خطبے ادھا ادھا گھنٹہ درود شروع کر دیتا، یہ آخر یارو یہ درود لیندا کی دور یہ کتاب ہے سانو تو بابے ہورا کوئی نہ پڑھایا، بابے ہورا کیا تاری اما ہورا نہیں پتا تو بابے کیا پتا لگ رہا ہے؟ یہ تو لفظ وہ جان سکتا ہے جب دل چ عشق ہوے محمد رسول اللہ کا، آئی بائی شائی تائی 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 کرنے والے کیا پتا محمد دا مقام کے ہے؟ وقت اس کو بعد آخر نہ بھائی یہ درود دا منکر تو لوگ آخر کھلا تے کھلا کیوں کوڑ کے مرنا بے ایمان خدا نو جیب نہیں دینی۔ ہون البتہ ہون تلیندیاں آخری آ کے مکوڑا ایہو نکلیا جی اے آدھن نبی پاک دی قبر تے درود شریف پڑھا ونجے نہ تو سن دے، تہاڈا عقیدہ ایہو ہے؟ ہاتھ کھڑا کرو جنہاں دا ایہو عقیدہ ہے۔ کئی بندے این کیتی بیٹھے تو بھائی دے بیٹھے مطلب ایک دڑے تو مننا پونا اتنے نہ تو اگلے پول سے اتنے مننا پو سی واقعی ہوں تھوڑی گند کھانے رہے ہیں سنتے کوئی نہ جی ولیاں تھڑے صاف تو سائی کھلو کیا تھے تو اللہ دے نبیاں اللہ سائیاں تو کیا تھے وجو ہوئی تو باہر تو لگے وجو اتنے داخل ہو اللہ سچا ہے کیا تھے اے آتن ہاؤلاء شرکاؤنا الذین کنا ندعو من دونک، اے تا آتے کھلن جو ایہی نے جناب اے جنہاں نو اسا سڈین دے ایسے تے ساڈا یقین آ جو سن دے۔ تسا کے خیال تہاڈا کے خیال؟ اللہ دے نبی ولی کہتے ہیں کفا باللہ شہیدا بیننا و بینکم ان کنا عن عبادتکم لغافلین۔ میاں دنیا چ بھی تسا نیک لوگاں دی کدی ہک نہیں منی،
آج بھی تصا سارے نال لاونا متھا فیصلہ کہیں سر رہا سانو اس سے خدا دی قسم ہے وہ چا فیصلہ کرے تے آکھے تے جو اساں سچ بیانے ہیں کہ کوڑ سانو اللہ دی قسم ہے اساں ان کننا ان عبادتکم لغافلین تساں جیڑا کچھ ساڈیاں قبراں تے آ کرن دے سانو خدا دی قسم ہے سانو پتہ کوئی شہیدن او گواہ ہے او چا کے فیصلہ چ کرے اللہ پاک فیصلہ کرے سی کہ نہیں یحکم بینہم یوم القیامہ اللہ آپ ہی آتا قرآن میں دیہڑے قیامت فیصلہ کرے سا ڈگری میں دیونی ہے اللہ جیسی ڈگری کہ اللہ کے فرما سی فقد کذبوکم بما تقولون او الو دے پٹھے او ظالم او بے ایمان کذبوکم اے میرے نیک بندے دا تانوں پورے کیتی کھلن ہن کرے مناظرہ بتا دے کھلن سانو پتہ کوئی نہیں کذبوکم بما تقولون جو کچھ کریں دے ہے تساں تے جو کچھ انہاں دے متھے لایا نے کذبوکم او آدھن اللہ سائیاں چٹے کوڑے بے ایمان سانو پتہ کوئی اللہ دی ڈگری نہیں آوے سی اس نے ہاتھ نہ مل کے آکھنا بس ہاں موڈی کتے جڑی گل ہوئی مان لونی آئی کھڑے سندا کوئی نہیں واقعی اللہ پاک دی عبادت جدو بندہ کردا ہے توجہ کریا ہو میں گل مکئی دا پیا اللہ دی عبادت جڑے تصور نال بندہ کرے کہ سمجھیندا ہے میرے رکوع سجود نو ویکھن والا کون بولو میرے زبان تے دل دے حال بجھن والا کون ویکھن والا کون سنن والا کون جانن والا کون تے جے نال اے چا آکھے جو میں جڑی نماز کھلا پڑھنا میرے رکوع سجود نو اے پیر مستان علی شاہ تھائی ویٹھا بیٹھا ہے تے اللہ پاک ویٹھا بیٹھا ہے اپنے ایمان نال دسو اے عبادت بن سی بولو عبادت تا بن سی جی آکھے سنن والا کون ویکھن والا کون میرے رکوع سجود نو ویکھن والا کون میرے اتا ہیٹھا ہون نو سنن والا کون سبحان ربی العظیم آکھن نو سنن والا کون سبحان ربی الاعلی آکھن نو سنن والا کون دل وچ التحیات پڑھن نو سنن والا کون ویکھن والا کون تے جے آکھے بھئی او بھی ہے تے نال اے بھی سندا بیٹھا ہے یا او بھی سندا بیٹھا ہے پار بیٹھا ہے ککڑ ہٹے یا ارہوں وقت عبادت بن سی کہ لعنت بن سی بندہ مشرک بنیا کہ نہ درود شریف آئی عبادت جڑا ہے عبادت ون کے روضہ رسول اللہ تے کرے تو سمجھے سی جو سنن والا کون ویکھن والا کون تے جے آکھے نبی پاک سندا پیا تو مشرک بنیا کہ کوئی نہ بولو یا آکھو درود شریف عبادت نہیں یہ درود نو عبادت سمجھیں دے ہو تو سوا اللہ دے کوئی سنن والا تے جے کر منے سو تے تواڈے جے بے ایمان پھر 14 طبقہ چ کوئی عبادت سنن والا کون جانن والا کون اللہ پاک اگر کہیں ہور دا خیال ہی وچ بندہ کرے جو میری عبادت نو او بھی ویکھا ہے تے او بھی سندا ہے میری ہر حرکت نو ویکھن والا عبادت تا عبادت اللہ دی بن سی جے اے عقیدہ رکھے جو سنن والا ہی او ہوئے تے جانن والا ہی او ہو میری حرکت نو اگر اس عبادت دے اندر کہیں دوے دا حصہ رلائے تے پھر بن سی اے سانج کھاتا تے عبادت سانج کھاتے والی بندی نہیں سانج کھاتا ہوئے تو لعنت بندی ہے اللہ پاک اس واسطے فرماندا ہے درود شریف پڑھو میرے پیغمبر تے گھر وچ پڑھو مسجد وچ پڑھو قبر تے پڑھو روضے تے پڑھو باندھیاں پڑھو ٹھیبیاں پڑھو مگر عقیدہ جے اے رکھے جو اللہ ہی سندا تے محمد ہی سندا تے ہو سو پکے بے ایمان جے عبادت سمجھ کے پڑھدے ہوتا ہے سمجھو جو سوا اللہ دے کوئی سنن والا بولو سمجھ آئی نہیں گل کہ نہیں اللہ دے دربار وچ جدا ون کے درود پیش ہوندا ہے عبادت بن کے ون پیش ہوندا ہے یہ تیرے دل وچ تصور اسی درخواست نہیں کرے سے اللہم آتھا کہیں پہ اللہم صلی علی محمد اے میرا اللہ تو آکھیا ہے جو میرے پیغمبر دی تعریف کرو درود بھیجو اے میرا اللہ پاکا مینوں تیری ذات دی قسم ہے تیرے محمد کریم دی شان وڈی اچھی ہے اتنی بلند ہے جو میں جیا پلیت میں جیا ناقص میں جیا گناہگار میں جیا کامل مالا کم طاقت والا یہ تعریفاں شروع کر دیواں محمد رسول اللہ دیاں تعریفاں میں پوریاں نہ کر سکساں کیوں جو کمائیاں محمد دیاں بے شمار تعریفاں کمائیاں دے سر تے کری دیاں جدا میں تو کمائیاں نہیں گنی دیاں محمد رسول اللہ دیاں تعریفاں ہی نہیں گن سکی دیاں اس واسطے اللہ سیاں تو مینوں آکھیا صلو
علیہ، درود بھیجو میں تینوں پرتا کے پیانا اللہم صلی علیہ، میرے کو نہیں بھیج سکی تو آپ بھیج۔ اللہ پاک فرماندا ہے چلو یہ درخواست میرے دربار وچ کیتی رکھو، درخواست تو دیندے سو تے عبادت دا ثواب تواڈے نامہ اعمال وچ میں لکھی آساں۔ حدیث پاک دے اندر آندا ہے ایک مرتبہ جڑا درود دی درخواست دیندا ہے 7,25,000 نیکیاں دا ثواب اللہ اس نو بھی دے دیندا ہے۔ پر سمجھے جو سنن والا کون ہے؟ اللہ پاک ہے، چاہے اتھے پڑھے چاہے قبر تے پڑھے چاہے روضے تے پڑھے، شریعت نو اس دے مطابق کر کے تسلیم کیتا ونجے تے نہ ایمان ضائع ہوندا ہے نہ دین برباد ہوندا ہے۔ تے ہن اس تو اگا مزید تہاڈے اوتے خواہ مخواہ دی چٹی ہوئی 5-7 آدمی او سمجھے پین او ترائے او نال سمجھے پین، چلو میاں ہن این کرو رل مل کے دعا مانگ لو اللہ پاک تانوں سانوں سارے نو ہدایت دی توفیق عطا فرمائے۔ جس ذوق شوق نال اساں حاضر ہویا ہیں جلسے تے اللہ پاک سانوں فائدہ نصیب فرمائے، دین اور دنیا دی آخرت دی اللہ پاک تکمیل دی خاطر ثواب دارین نصیب فرمائے، سانوں ہدایت قرآن و سنت تے پکا رکھے۔ ربنا ارنا